سجود ہوئے، مالک نے حضور گڑ گڑا کے اولاد دی التجا کی تھی۔ اللہ وحدہ لا شریک دا دریائے کرم جو چچایا تو اللہ وحدہ لا شریک نے سیدنا یحییٰ علیہ السلام جیسا عظیم الشان بیٹا عطا فرمایا۔ تو اولاد دی محبت ایک انسان دا فطری تقاضا ہے کہ ہر انسان چاہتا ہے کہ میری گود آباد ہو گئی۔ ساری دہاڑی دی مزدوری کرن والا مزدور باپ جدو تھکا ہاریا گھر چاہے تے معصوم بچے چمٹ کے سینے لگ جانے، ساری دہاڑی والے تھکیڑے رہ گئی۔ تے ایسے انسان بھی ویکھے کئی مربیاں دے مالک جدو شام نو گھرے چ لوٹ دیں ویڑا سنیا تے خالی، عظیم الشان بنگلہ، عظیم الشان کوٹھی، لیکن اس کوٹھی کے بنگلے دے اندر جدو بچیاں دی آواز نہیں ہوتی، بچیاں دی چیخو پکار نہیں ہوتی، بچیاں دے چہچہاں دے نغمے نہیں ہوندے، ہزارہ انسان ایسے جڑے گھر مردیاں ڈھائی مار کے روک ہوندے کہ مولا ہر شے ہے لیکن اولاد جیسی عظیم نعمت دے کول محروم رکھے۔ تو جس اولاد نال انسان فطری محبت کرتا ہے مالک نے اس اولاد نال حقیقی محبت دا حکم ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، اے ایمان والیو بچاؤ اپنی آپ نو بھی اپنی اولاداں نو بھی جہنم دی اگ۔ سبحان اللہ۔ کیا عمومی طور پہ اٹھتے ہیں محافل کے اندر والدین دی عظمت، پھر بالخصوص اماں دی عظمت بیان کیتی جاندی ہے۔ مختلف لوگوں دی طرف ڈیمانڈ بھی ہوندی ہے کہ والدہ صاحبہ فوت ہوئی ہیں لہذا ماں دی شان بیان ہو۔ میرے بھائیو یاد رکھ لو، ماں باپ دی عظمت، ماں باپ دے حقوق برحق ہے، نہ عظمت دا انکار نہ حقوق دا انکار، لیکن ماں باپ دے حقوق دے نال نال خدا را ذرا اولاد دے حقوق بھی یاد رکھو۔ یہ جڑے گزرے پیو پچھلے پارے پٹیں گے نا کہ اولاد جوان نافرمان ہو گئی، یہ منندہ کوئی نہیں، وہ دی اصل وجہ یہ ہے جی اگر اولاد دے حقوق دا خیال رکھیا ہو گیا، آج ایک جوان اولاد بھی گزرے پیو دے حق دا خیال رکھے، جدو زندگی ساری اس نے اولاد کے حقوق غصب کیتے ہوں او اولاد بھی یادی ہے بابا آگے تیری شاہی آئی ہوں ساڑی شاہی آئی، تو ساڑے حقوق دا قتل عام کرتا رہی ہے، ہوں ساڑی مرضی ہے تینوں حیانہ سلام لبیے جانا لبیے۔ تو الغرض اللہ وحدہ لا شریک نے والدین دے حقوق بھی بیان فرمائے، لیکن یاد رکھ لو اس سے رب نے اولاد دے حقوق بھی بیان فرمائے۔ والدین دے حقوق بھی رب دے نبی نے بیان فرمائے، اولاد دے حقوق بھی آقا کریم علیہ السلام نے بیان فرمائے۔ والدین دے حقوق تھوڑے ہیں، یہ بھی یاد رکھ، اولاد دے حقوق زیادہ ہے۔
والدین کے حقوق بندے دے ذمے کدا فرض ہوندے نے؟ جدو بندہ بچپن گزارے، لڑکپن گزارے، جوانی آیا، اما بابے دے حقوق اس دے ذمے فرض ہوئے۔ بچپن دے اندر شرم و حیا دا تقاضا ہے تابعداری کرے، وگرنہ حقوق فرض نہیں۔ لڑکپن دے اندر شرم و حیا دا تقاضا ہے کہ ماں باپ دا احترام کرے، لیکن کوئی فرض نہیں ہے۔ فرض حسن جوان ہومن تو بعد اما بابا اکھاں سامنے موجود بھی ہو سی، اگر فوتوں کے قبر چلے گئے تو پھر مرن تو بعد بھی حق ہو، زندگی والے حقوق سارے فوت ہو گئے۔ لیکن یاد رکھ لو، اولاد کے حقوق اجے اولاد پیدا بھی نہیں ہوئی، رب دے سونے نبی نے اولاد دے ترائے حق پہلے بیان فرما دیا۔ محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، احسنوا اولادکم قبل تولدہم وبعد تولدہم۔ اے لوگو، اپنی اولادہ نال بھلا کرو، نیکی کرو، انہاں دے پیدا ہومن تو پہلے بھی، پیدا ہومن تو بعد بھی۔ آقا اولاد دے پیدا ہومن تو بعد انہاں دے نال کیتی ہوئی نیکی سمجھ آندی ہے بھئی چلو بچہ پیدا ہو گیا ہے، وہ بندہ اچھی خوراک کا انتظام کرے، وہ صحت کا لحاظ رکھے، وہ تعلیم و تربیت کا لحاظ رکھے۔ پیدائش تو باپ کا پتہ لگ جائے بھئی اسی اولاد نال کیڑا چنگا کرنا، ایک پیدا ہومن تو پہلے اولاد نال کے بھلا کرنا، پیدا ہومن تو پہلے اولاد دے نال کیڑی نیکی کریے۔ تواڈے تے میرے لجپال آقا کریم علیہ السلام دے کولو جدوے سوال کیتا گیا نا کہ آقا پیدا ہومن تو پہلے اولاد نال کیڑی نیکی کریے؟ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا، گندگی دے ڈھیر دے اتے پیدا ہومن والے سبزے دے کولو بچوں۔ سوال ہے کہ آقا اولاد دے پیدا ہومن تو پہلے اولاد نال کی میں بھلا کریے؟ پیدا ہومن تو پہلے اولاد نال کیڑی نیکی کریے؟ اولاد دے پیدا ہومن تو پہلے اولاد دے اتے کیڑا احسان کریے؟ جواب لجپال نبی کریم علیہ السلام نے سوال نالو بھی ذرا اور گہرا فرما دیا۔ آپ نے فرمایا کہ گندگی دے ڈھیر دے اتے، اروڑی دے اتے جیڑا سبزہ جم کھلوندہ ہے نا، اس سبزے کو لو بچوں۔ آقا یہ اولاد دے نال اس حکم دا گندگی دے ڈھیر دے اتے سبزے دا ادھا کے تعلق؟ تو آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا، بنیاں ماما دے پیٹ چوں پیدا ہومن والی اولاد کو لو بچوں۔ یعنی گندگی دے ڈھیر دے اتے پیدا ہونے والے سبزے کو لو بچوں۔ یہ سبزہ زہری طور دے ہوتے تو بڑا خوش نما ہوندہ، لیکن تلو تاثیر روڑی دی ہوندی ہے، اس گندلی نوبت ضرور دکھائی تھی۔ تو آقا کریم علیہ السلام نے فرمایا، اولاد اگرچہ عزیز بڑی ہے، پیاری بڑی ہے، لیکن بری تے کمینی عورت بیٹی چو پیدا ہونے والی اولاد ایک کدی تو انہوں مفاد نہ دے سی، ہر ویلے تو انہوں ذلیل تے رسوا کرنا دی سی۔
اساڈے دور دے اندر بغیرتی دا نام جس گل دے اتے سارے جوان دے اگے سر جھکا کھلونے لو میرے دا نام رکھ لیا گیا ایک کمینے لڑکے نے کمینی لڑکی کا انتخاب کیتا لڑکے نے اپنے ماں باپ کے خاندان کی عزت برباد کی تھی لڑکی نے اپنے ماں باپ کے خاندان کی عزت سے داغ لایا لڑکا اپنی جگہ تھے ماں باپ کے فل پریشر پائی کھلا میری شادی تھے نہ کرو میں زہر پی لئی سا میں پھا لئی سا لڑکی اپنی جگہ تے کھڑی ہوئی کھڑی ہے کوئی برادری میرے معیار دا ہی نہیں اے کمینہ ہے جیدے نال اکھ لگ گئی ہے جیدے نال سودے بازی ہو گئی ہے یہ میرے معیار دا باقی تا کوئی جوان معیار دا ہی نہیں ماں پیوئی سر جھکا کے بغیرت دلہ بنیا کھلا کیا کریے جی بچیاں دی زندگی دا معاملہ لیکن یاد رکھ لو چند سال ایک جوان کی اپنی عیاشی نے گزار گئی تھی لیکن پیدا ہونے والی اولاد نو جدو تانا سننا پیا نا اوہ گلوارا بچہ اس ویلے اس جوان کو کوئی پوچھے کہ پیو دا عشق کی تو یا اس غریب کی عزت پر یقین چھوڑی کھلوتا پیو نے تو عشق کما لیا ماں نے بھی رنجا راضی کر لیا بغیرتی کے اڈے سے جمع ہو گئے عدالت نے تحفظ دے دیتا ہے خاندانہ کی عزت میں خاکت ملا دیتا ہے کسی نے خاندان کا کوئی احساس نہیں لیا لیکن انجام کے ہویا جدو جوان اولاد ہوئی کئی خاندان میں ایسے ویکھے ایسیاں شادیاں دے نتیجے پیدا ہونے والیاں بیٹیاں اپنے خاندان انہوں دی جا ہی نہیں کرتی سارے خاندان میں اعتراض کرتے یہ تے فلاں عورت دی اولاد ہے یہ ماں جڑے کردار نہ لگی نہ بچیاں کے ہی کردار کرتے انہاں بچیاں نو خاندان کے اندر کوئی شریف انسان دین واسطے تیار نہیں ہوتا حالانکہ کرتوت ہے مکالہ ہے یا اس لڑکی دا یا اس لڑکے دا اس پیدا ہونے والی اولاد بیچاری دا کیڑا جوڑ گئی آقا کریم علیہ السلام نے فرمایا اولاد نال بھلا کرو انہاں دے پیدا ہونے تو بھی پہلے کیا مطلب ایسیاں بیویاں دا انتخاب کرو جنہاں دے کردار کی وجہ تو کل جوان اولاد نو گالی تے تانا تے میرا نہ سننا پڑے بلکہ انہاں دے کردار کی وجہ تو اولاد دا سر فقر نال بلند ہونے والا ہوئے جو اللہ دے حضور سجدے کرن والی دا بیٹا آ گیا ہے اللہ دے قرآن دی تلاوت کرن والی دا بیٹا آ گیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت ماشاءاللہ کیا بات ہے میری گلنا دے گزن غصہ تا اندروں اندر آ رہا ہو سی لیکن لکھ باری پہ ہو میرا رب میں تھے راضی پی ہوندہ میں نے اپنا ضمیر مطمئن کی تھی بیٹھے تو سب بولو میں نتا ہمیں کئی پرواہ نہیں چپ تا روزہ چا رکھو میں نتا ہمیں کئی پرواہ نہیں لیکن میرا ضمیر مطمئن ہے کہ اللہ وحدہ لا شریک میری زبان دے وچوں جڑا جملہ بھی آکا ڈھائیں گا ہے اپنے تے اپنے پاک محبوب دی شریعت دے مطابق بھی آکا ڈھائیں گا میں نو کسے جملے دے اٹھتے اے امید نہیں ہے کہ کوئی داد دیوے نہ دیوے میں نو فقط اتنی امید ہے کہ کرامن کاتمین جدو اس کتاب اس تقریر دا
رجسٹر تحریر کر کے میرے رب دے حضور پیش کریں، میرا رب اسے خطاب دے طفیل ہو سکتا ہے، مینوں معاف فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ۔ تو میرے بھائیوں یاد رکھ لو، آقا کریم علیہ السلام دے اس فرمانے علی شان دا مطلب کہ احسنوا اولادکم قبل تولدہم و بعد تولدہم، اپنی اولاداں دے نال بھلا کرو، انہاں دے پیدا ہون تو پہلے بھی، پیدا ہون تو بعد بھی۔ یہ کیا مطلب ہے کہ خاندان دے اندر ایسیاں عورتاں دے انتخاب کرو جنہاں دے کردار دی وجہ تو اولاد نو گالی تے مینا نہ سننا پوے، اولاد نو تانا نہ سننا پوے، اولاد نو کوئی سر شرم تو جھکامنا نہ پوے، کسے دی اکھاں دے سامنے اکھاں چرامنیاں نہ پویں۔ اور جڑے بغیرت دور دے وچوں اساں گزر رہے ہیں، جس کمینے دور دے وچوں اساں گزر رہے ہیں، اج تے